CCD اہلکار منشیات فروش نکلے۔ جدوں اوہناں نوں پھڑ کے چیک کیتا گیا تے CCD والے وی جعلی نکلے۔ FIR ساڈے کول آئی آ، جیہڑی تھانہ غلام محمد آباد دے وچ درج ہوئی آ۔ احسان اکرم بٹ نے اپنی ٹیم دے نال ناکا لایا سیگا۔ دو بندے نا پیدل جاندے پئے سی، اوہناں نوں روکیا گیا، اوہناں نوں پچھیا گیا، اوہناں نے کہیا، "چلو ذرا سائیڈ تے ہووو، تہانوں نہیں پتا اسیں کون آں؟ اسیں سہیل ظفر چٹھہ صاحب، ایڈیشنل IG CCD، اوہناں دے ماتحت لگے ہوئے آں، CCD دے ملازم آں۔" احسان اکرم صاحب نے کہیا کہ جناب، اگر تسیں CCD چ لگے ہوئے او تے کوئی اپنا کارڈ، کوئی پتر، کوئی گل بات سانوں دکھا دیو تے اسیں جناب سلوٹ مار کے کڈھ دیاں گے تہانوں، کیونکہ سر، السلام علیکم، تسیں CCD چ لگے ہوئے او نا۔ لیکن جدوں اوہناں دی تسلی کیتی گئی تے پتا لگا کہ اوہ جعلی CCD اہلکار نیں، فیر احسان اکرم بٹ صاحب نے اپنی ٹیم دے نال تھوڑا جیہا سائیڈ تے کیتا، سائیڈ تے کر کے ہلکی ہلکی تفتیش کیتی۔ تفتیش کر کے جامع تلاشی لیندی ہوندی پولیس، جو جامع تلاشی لئی گئی تے اوہناں دے کولوں آئس برآمد ہوئی، یعنی کہ CCD دا لبادہ اوڑھ کے کی کر رہے سی؟ منشیات فروخت کر رہے سیگے، آئس ویچ رہے سی۔ ہن عام بندہ جیہڑا ہیگا وا منشیات فروش، اوہ تاں بھج بھج گئے آ، یا بھج بھج گئے آ، یا فرائی ہو گئے آ، یا ہاف فرائی ہو گئے آ، یا جیلاں دے وچ انج پھردے پئے آ جیویں لنگڑیاں دی جیل ہوندی آ، اس طرح دے معاملات ہو گئے آ۔ لیکن ہن ایہناں منشیات فروشاں نے اک نواں کم شروع کر لیا وا، اپنا تعارف کرا دیندے آ، میں CCD چ لگا ہویا، میں فلاں ایجنسی چ لگا ہویا، میں فلاں پولیس والے دا بھائی آں، میں فلاں دا کزن آں، تے کم وچوں وچ پائی جا رہے آ۔ خیر جی، چوکی سدھو پورے دی اک اچھی کارروائی سامنے آئی آ۔ اوہناں لوکاں نوں وی اوہناں نے پھڑ کے اندر کیتا وا جنہاں نے اپنا تعارف CCD دا کرایا۔ خیر، ایہدے وچ اوہناں نوں چاہیدا ایہہ سیگا کہ کلا منشیات دا پرچہ نہ دیندے، نال 420 دی دفعہ وی لاندے کہ ایہناں نے اپنا جھوٹا تعارف کروایا وا۔ خیر، جیہڑا وی کم سیگا، بہت چنگا کیتا احسان اکرم بٹ نے۔ اوہنے پھڑ کے، تلاشی لے کے، ہلکی ہلکی ڈھولکی وجا کے، اوہناں نوں اندر کر کے تے تفتیش دا آغاز کر دتا وا کہ ایہہ بھائی صاحب دونے جعلی CCD والے منشیات کتھوں لیاندے سی، کتھے لجاندے سی، کی کردے سی، کنی دیر توں CCD دا نام استعمال کر کے ساڈی اک خوبصورت ایجنسی، جیہنے فیصل آباد سمیت پورے پنجاب دے وچ سارا جرائم کنٹرول کیتا، اوہنوں بدنام کرن دی اک سازش کردے پئے سیگے۔ لہٰذا ایتھے CCD نوں وی ایکشن لینا چاہیدا وا کہ ساڈے ایڈے اچھے ادارے نوں ایہہ کیوں بدنام کر رہے سی۔ بہت شکریہ۔